دی صورت نظر آ الحمدللہ ایمان اور عقیدہ رکھنے جدوں مرا تے سونے آیا جاوی سونی صورت پاک وکھا جاوی نالے کلمہ یاد کرا جاوی بڑی لا مسجد تشریف فرما سن حضور دے مرید بھی مسجد پیر تے وہ آئے جڑے آپ بھی مسیطے رہتے ہیں انہوں دے مرید بھی مسیطے رہتے ہیں سمجھ آئی کوئی نہ اور بھائی صاحب انہاں گلاں سمجھو نا حضور پیر سن نا تے صحابہ مرید سن وہ پیر بھی مسیطے رہتے ہیں مرید بھی مسیطے رہتے ہیں پیر بھی مسیطوں لبدے ہیں تے مرید بھی مسیطوں لبدے ہیں جنہاں مسیط نال ویر لایا ہے وہ کہتے سن پیر بن